حضرات زیواکار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنا پورا کنبہ لے کے جدو میدان کربلا آگئے اتھے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تے ہونے امتحان شروع ہویا 2 محرم نو آپ نے کربلا دے وچ خیمے کر دیتے یزیدیاں دے نال مناظر مکالمات ہو رہے نے ادھروں بھی پیغام ہوندا ہے ادھروں بھی جاندا ہو کہندا بیعت کر امام حسین فرماندے نے بیعت نہیں کرانگا اس فاجر دے ہاتھ بیعت نہیں کی جائے انہاں کہا پھر جنگ واسطے تیار ہو جاؤ 7 محرم کا دن آ گیا پانی بند کر دیتا گیا آل رسول دے ہوتے کربلا دی گرمی تپ دی ریت با پردہ بیبیاں نال علی اصغر ورگا 6 مہینے دا پتر نال حسین جنگ کرن واسطے گئے نہیں سن حسین نو تخت دا کوئی لالچ نہیں سی حسین نو کوئی منصب نہیں سی چاہی دا جڑے لوگ آج کہندے نے حسین تے منصب لین واسطے کہندے سن کہ منو تخت ملے حسین نو تخت دی لوڑ نہیں وہ دوویں جہاناں دے بادشاہ انہاں نو اس دنیا دے ذلیل دولت کی لوڑ سی انہاں دے ہتھاں دے وچ دوویں کونین دیاں نعمتاں اللہ نے رکھیاں ہوئیاں سن حضرات زیواکار اور امام حسین جنگ کرن واسطے جاندے تے سپاہی لے کے جاندے او تے بنایا کوفے والیاں نے کہ آؤ جی یزید ساڑھے ہوتے حکومت کرنا چاہندے اسی یزید نو اپنا حاکم نہیں بنانا چاہندے حسین اسی توانو حاکم بنانا چاہندے تسی آؤ امام حسین گئے انہاں کوفیاں لا یوفیاں نے وفا نہ کی اور یزید دے ڈر تو انکار کر دیتا حضرت مسلم بن عقیل آپ دے بچے شہید کر دیتے گئے کوفے دے اندر اور امام حسین نو خبر نہیں ملی پیچھے آپ نہیں پتا کہ مسلم بن عقیل شہید ہو چکے ہیں ادھر انہوں نے رستے دے وچی کربلا وچی ڈک لیا امام حسین آپ کوفے والے دے جا رہے سن پھر پتا چلیا کہ انہاں کوفیاں والے تے سانو بلا کے بے وفائی کی ہے حضرات زیواکار ہن امتحان شروع ہویا پانی بند کر دیتا گیا 10 محرم دی اے رات آ گئی 3 دن گزر گئے پانی نہیں پیتا آپ نے فرمایا جب تسی پانی بند کیتا آل رسول نے بھی روزہ رکھ لیا اسی بھی روزہ رکھ کے بیٹھے ہیں حضرات زیواکار 10 محرم دی رات آئی بڑی دردناک رات سی ہن صبح او دن چڑھنا سی جس دن بہت قیامت خیز قیامت صغرا دا منظر جسے آسمان و زمین نے تکنا سی ساری رات سیدہ زینب امام حسین دے کول بیٹھیاں رہیاں کہ ویرا لگ دا جا آخری رات امام حسین نے فرمایا میرے نانا جان خواب چائے نے فرما رہے نے حسین جامع کوثر تے میں تیرا انتظار پیا کرنا آئے ہائے جامع کوثر تے تیرا انتظار کیتا جا رہا حسین نو پانی دی کوئی طلب نہیں سی یاد رکھنا حسین چاندے تے پانی ہونا دا کون بند کر سکتا او مختار نبی دے مختار دو ترے سن مختار پتر سی او ایڑی مار دیتے زمین پانی باہر نکال دی او اشارہ کر دیا آسمان پھٹ جاندہ اشارہ فرمان دے دریائے فرات مڑ جاندہ ہونا تے اپنا جڑا مصطفیٰ نے ساری زندگی تیاریاں کروائیاں مولا علی نے تیاریاں کروائیاں سیدہ زہرا پاک نے شروع تو تیاریاں کروائیاں تے جبریل نے امام حسین مصطفیٰ دی گود اچھ کھیڑ دے نے اودو ہی دس دیتا کہ حسین توڑا دین بچائے گا اور انہوں شہید کیتا جائے گا مصطفیٰ اودو دعاواں کر دے رہے اللہم اعت الحسین صبرا و عذرا اے اللہ میں اپنے حسین نو تیاریاں کروا رہے ہیں مولا علی دعاواں کر دے رہے مولا اسی بڑی مشکل تیاری کروا رہے ہیں حسین دا امتحان آوے لیکن اتھے صبر بھی عطا فرمائیں تے اجر بھی عطا فرمائیں اے او دعاواں دی قبولیت دا ویلا جنیاں نانے نے دعاواں کیتیاں سن صبر تے اجر دیا اور قیامت تک تاریخ رقم کرنی سی آل رسول سرگی دا ویلا ہویا امام حسین نے فرمایا بیٹا علی اکبر اذان پڑھو اذان پڑھی گئی اس حالت میں بھی سید زادے نماز نہیں چھڑی با جماعت نماز فرمایا علی اکبر جا ذرا میدان کربلا دا جائزہ لے کے حضرات زیواکار حضرت شہزادہ علی اکبر ٹر پہ اپنی سواری تے بیٹھے میدان کربلا وچ آ گئے حضرات زیواکار تھوڑا تھوڑا اندھیرا تے تھوڑی تھوڑی روشنی ہے حضرات زیواکار جے صبح دی پوپ ہی پھٹ دی ہے حضرات زیواکار شہزادہ علی اکبر نے ویکھیا ایک با پردہ بی بی ہے جڑی میدان کربلا وچ پئی پھر دی حضرات زیواکار سفید رنگ دی چادر اس بی بی نے اپنے چہرے تے لپیٹی ہے حضرات زیواکار بی بی نالے میدان کربلا وچ پھر دیئے نالے زاروں کی تار اکھاں وچ ہنجور حضرات زیواکار اکھاں وچ ہنجو آئے نالے او بی بی رو دیئے حضرات
ज़िवाकार नाले मैदान करबला दे अंदर आके निक्के निक्के रोड़े पे चुग दिए हजरत ज़िवाकार निक्कियां निक्कियां कैंकरियां चुग दिए हजरत ज़िवाकार शहजादा अली अकबर फरमाते ने मैं बड़ा हैरान ते परेशान होया ए बीबी कौन जड़ी आके मैदान करबला विच कल्ली पई फिरदी है निक्कियां निक्कियां कैंकरियां क्यों पई उठांदी है ए रो क्यों रही है हजरत ज़िवाकार शहजादा अली अकबर जो वापस आए इमाम हुसैन ने फरमाया बेटा बोल मैदान करबला दा जायजा ले आया है हजरत ज़िवाकार हजरत शहजादा अली अकबर अर्ज कर दे बाबा जान मैदान करबला विच वेखे आए एक बीबी है जिन्ने पर्दा कीता होया है नाले रोंदी है नाले कंकर पे चुकदी है हजरत ज़िवाकार फरमाते ने मैं आगे हो के पूछा बीबी तू कौन है लेकिन बीबी रोई जाती है जवाब नहीं देता हजरत ज़िवाकार इमाम हुसैन दी आंखां विच आंसू आ गए बोल के फरमाते ने बेटा ओ बीबी और कोई नहीं ओ मेरी मां ज़हरा है ओ मेरी मां फातिमा तू ज़हरा है हजरत ज़िवाकार शहजादा अली अकबर भी रोने लग पे अर्ज की पापा ये दादी जान इत्थे की लाना यार हजरत ज़िवाकार इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु अर्ज कर फरमांदे ने ए बेटा अली अकबर तेरी मां नूं पता है अज मेरी औलाद ते औखा इम्तिहान अज मेरे पुत्रा ने इत्थे डिगना है अज मेरे दोतरिया ने इस जमीन ते डिगना है अज इत्थे इन्हां दे गले ज़बा कीते जाने ने हजरत ज़िवाकार मेरे आका हुसैन फरमांदे ने ए बेटा अकबर मेरी मां मदीने तो चल के आई है आके कंकर पे चुक दी है किधरे मेरा पुत्र हुसैन डिग जाए मेरे पुत्र दे जख्म में कोई क्या करना चाह जाए मेरे पुत्र हुसैन को क्या करना चाह जाए मेरे पुत्र अली अकबर को क्या करना चाह जाए ओनो मुहम्मद दा बचपन लुटिया जाना है किधरे ओनो मुहम्मद को कोई तकलीफ ना पहुंचे हजरत ज़िवाकार इमाम हुसैन ज़ारो की तार रो रहे ओए मावां नूं पुत्तरां नाल बड़ा प्यार होता है हजरत ज़िवाकार जिन्ना दियां भी मावां हयात ने रब दे काबा दी कसम अपनी मां दी खिदमत करया करो अपनी मां दा अदब करया करो ए मां अपने पुत्र वास्ते बड़ियां दुआवां करदी है अज जदों तू बाहर जाना है अज जदों तू स्कूल जाना है या कॉलेज जाना है या किधरे काम ते जाना है रब दे काबा दी कसम है ओ या अनपढ़ मां है हजरत ज़िवाकार जिन्नू तू ना समझना है हजरत ज़िवाकार तो समझना मेरी मां नूं किसे गल दा पता नहीं अज मैं बड़ा पढ़िया लिखिया अज जदों तो बाहर जाना है मां तेरे वास्ते चोली उठा के तेरे वास्ते हाथ उठा के दुआवां कर दी है ए मौला मेरे पुत्र दी खैर फरमाई हजरत ज़िवाकार पुछो ना कोलों जिन्हां दियां मावां दुनिया तो चलियां जांदियां ने इत्थे मैं तेनों मां दी अज़मत दी एक गल सुना जावा एक दिन हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम कोहे तूर ते आए हजरत ज़िवाकार आके कोहे तूर ते अल्लाह दे नाल गल्लां करदे ने हजरत ज़िवाकार मूसा अलैहिस्सलाम ने अर्ज कीती मौला मैं तेरे नाल कलाम करन आया वां हजरत ज़िवाकार मूसा अलैहिस्सलाम नूं अल्लाह ने फरमाया ऐ मेरे प्यारे कलीम अज तो बाद जदों मैं आना बड़ा संभल के आना अज तो बाद बड़े ध्यान नाल चल के आवी हजरत मूसा अलैहिस्सलाम अर्ज करदे ने मौला वजह की है अगे भी मैं तेरी बारगाह विच आउंदा रहा वा लेकिन कदों तू नहीं आख्या कि संभल के आवी अज क्यों पिया फरमाना है हजरत ज़िवाकार रब्बे कायनात ने फरमाया ऐ मेरे प्यारे कलीम अगे तेरी मां जिंदा सी हुण तेरी मां दुनिया तो चली गई है जदों तो घरों निकलदा हुंदा सी तेरी मां रो रो के दुआ करदी सी मौला मेरा पुत्र मूसा तेरी बारगाह विच पिया हुंदा है मेरे पुत्र दी हिफाजत फरमाई मेरे पुत्र नूं किते ठेडा ना लग जाए मेरे पुत्र दी खैर होवे ऐ मूसा तेरी मां दी दुआवां दी वजह तो तेनू कोई नुकसान नहीं पहुंचा हुण तेरी मां कोई नहीं हुण पिछे हाथ उठाने वाला कोई नहीं हुण
خیر دی دعا کرن والا کوئی نہیں ہوں تیرے واسطے دعا کرن والا کوئی نہیں آج تو بعد آمی تے سنبھل کے آوی حضرات جواکار اس واسطے میاں صاحب فرما دینے باپ مرے تے سر ننگا ہووے تے ویر مرن کڈ خالی پر ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی آپ فرماندے نے بے شک مگروں لذت دے دی بات دناواں والی پھر نہیں لبدی اس دنیا اندر یارو الفت ماں والی پھر نہیں لبدی اس دنیا اندر یارو الفت ماں والی ماوا والے ماوا دے کر سیف فریاد لے جاندے پر مویاں ماوا والے رو رو آبے چپ کر جاندے مویاں ماما والے رو رو آبے چپ کر جاندے زندہ باد اللہ اکبر امام حسین فرماندے نے کہ بیٹا اکبر اس ساڑی ماں ہے جڑی آکے اس واسطے کنکریاں چک دی پئی ہے کدھرے ٹھیڈا نہ لگ جائے کدھرے پتر دے زخم کنکر نہ چوب جائے حضرات زوکار پھر وہ ویلا آیا شہادتاں شروع ہوئی میرے آقا علیہ السلام دے صحابہ اکرام بھی شامل ہوئے جنہاں نے اہل بیت تو اپنی جانہ قربان کی تھیاں حضرت حبیب بن مظاہر ورگی حضرت حور رضی اللہ تعالیٰ عنہ جڑے پہلے یزیدی لشکر والے لیکن امام حسین نے فرمایا اتمام حجت واسطے آپ نے خطبہ دیتا حور دے دل تے اثر کر اوہور جڑا سپاہ سالار سی یزیدی لشکر دا اور بڑا بہادر سی حسین دیاں گلنا او دے دل تے اثر کر گئی ہیں اور او آکے سب تو پہلے حسین دے قدمہ تو قربان ہو او یزیدی لشکر جو تے اس نے حملہ کیتا حسین واللہ کے پتہ چلیا جنہوں اللہ ہدایت دے وے پتہ نہیں لگے کسے ٹائم بھی ایک جملہ اثر کر جائے تے بندہ راہ راست آ جائے اے بنیا حضرت حر دے نال اور پھر اللہ نے آپ نو مقام عطا فرمایا کہ رہندی دنیا تک لوگ حضرت حر دے قصیدے ہی پڑھتی جنہ آل رسول تو جان قربان کی تھی شہزادہ علی اکبر آئے 18 سال دا جوان پتر حضرات زیوکار سوچو جس پودے نو 18 سال امام حسین نے پانی دیتا وہ نازاں دے نال پالیا اور شکل مصطفیٰ سیدہ زینب فرماتی ہیں جو مصطفیٰ نو ویکھن دے دل کردا سی اسی علی اکبر نو ویکھ لگے علی اکبر تصویر مصطفیٰ سی انہاں نو شہید کیتا گیا اور امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی کمر ٹوٹ گئی جو جوان پتر علی اکبر دا لاشا اٹھایا حضرات زیوکار بھائی عباس جنہیں وفاداری دی مثال قائم کی تھی قیامت تک کون والے ویرہ واسطے حالانکہ حضرت عباس باپ ولوں امام حسین دے بھائی نے کہ مولا علی دے بیٹے نے دو میں ماں وکھری
امام حسین دی ماں سیدہ فاطمہ ہے، حضرت عباس دی ماں ام البنین ہے، ماں علیحدہ لیکن باپ مولا علی ایک کے۔ لیکن سوچو آج دی ایک ماں وچ جڑے نے وہ ایک دوسرے دے دشمن نے، قربان نہ جائیے اس عباس دیاں وفاواں، آئے ہائے بولو سبحان اللہ یار، اس عباس دیاں وفاواں تو قربان جس عباس نے اپنے ویر تو اپنی جان قربان کرنی اور آکھیا کہ ویر حسین میرے ہوندیاں پریشان نہیں ہونا۔ حضرات زیوکار مولا علی دا گھرانہ، انہاں دا ہر ایک جڑا فرد مولا علی دے گھرانے دا، علی کا گھر بھی کیا گھر ہے، حضرات زیوکار علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، علی کے گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ حضرات زیوکار غازی عباس نے بازو قلم ہوئے، شہید ہو گئے، سارے وارو واری شہید ہوئے۔ حضرات زیوکار آخر دوتے واری آگئی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، کوئی بھی باقی نہیں رہا۔ میاں صاحب فرما دینے ایک ایک کر کے ٹر گئے سارے، پھر آئی حسین دیواری، پین آنکھے میں صدقے ویرا، میں جان تیرے تو واری۔ حضرات زیوکار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دیواری آئی، حضرات زیوکار امام حسین صبر دا مظاہرہ فرما رہے، حضرات زیوکار علی دے گھر دا ہر بچہ، علی دے گھر دا ہر جوان انہاں نوں شیر خدا معلوم ہوندا ہے۔ حضرات زیوکار 3 دن دے پیاسے نے، حضرات زیوکار لیکن کسے نے بھی پانی نہیں منگیا، حضرات زیوکار ڈٹ کے مقابلہ فرمایا ہے، وہ بہادر دی مثال قائم کیتی ہے۔ حضرات زیوکار آج لوگ انج کہہ دیندے نے کہ معاذ اللہ آل رسول پانی نو ترس گئے، میں کہا نا اے آل رسول دی بید بھی ہے کہ آل رسول پانی نو ترس جان۔ حضرات زیوکار انہاں دے ہاتھ وچ سارا اختیار ہے، حضرات زیوکار انہاں نو تے جامے کو سر پیان واسطے میرے آقا حسین دے نانا کھلوتے ہوئے نے۔ حضرات زیوکار پانی محروم رہ گیا، جو اہل بیت لبا دے نال نہ لگ سکیا، میرے اہل بیت اطہار پانی نو نہیں ترسے۔ حضرات زیوکار انہاں کول سارے اختیار موجود نے۔ حضرات زیوکار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، حضرات زیوکار اپنا جبہ پہن کے، جنگی لباس پہن کے، تلوار حیدری لے کے وارو واری سارے خیمیاں دے وچ جا رہے۔ حضرات زیوکار سیدہ زینب دے خیمے وچ آ گئے۔ سیدہ زینب او ہستی ہے جڑی پردے دی وارث آئے، حضرات زیوکار جنہاں نوں ثانیہ زہرا آکھیا جاندا ہے، امام حسین دی سگی بہن سیدہ فاطمہ دی بیٹی ہے۔ حضرات زیوکار جدوں امام حسین انہاں دے خیمے وچ آئے، حضرات زیوکار پینا نو ویراں دے نال بڑا پیار ہوندا ہے، اے پینا ویراں نال بڑا پیار کردیاں نے۔ حضرات زیوکار اس واسطے میاں صاحب فرماندے نے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نیاں پینا، او جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا، جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا،
पैरां नूं अपने वीरां दे उत्ते बड़े मान हुंदे ने पैरां नूं अपने वीरां दे नाल बड़ा प्यार हुंदा है हज़रत ज़िवाकार अपने वीरां दी खैर मंगण वालियां हुंदियां ने हज़रत ज़िवाकार तुसीं भी अपने पैरां नाल प्यार करो रब्बे काबा दी कसम ए बंदे दे नाल बेलोस प्यार करदियां ने अल्लाह ने बहन ते भाई दा रिश्ता ही बड़ा अनोखा बनाया है हज़रत ज़िवाकार भैन सब कुछ कुर्बान कर देंदी है लेकिन अपने भाई नूं राजी रखदी है हज़रत ज़िवाकार अपनी नींदां कुर्बान कर देंदी है अज भी भाई अद्धी रात वेले घर आ जाए ए बहन उठ के दरवाजे ते आ जाती है हज़रत ज़िवाकार भैनां नूं बड़ा प्यार होंदा है सैयदा ज़ैनब भी सैयदा इमाम हुसैन दी बहन सोचो कितना प्यार होवेगा हज़रत ज़िवाकार इमाम हुसैन वाल वेख्या के जंगी लिबास पहने है ते सैयदा ज़ैनब बोल के कहदियां ने ऐ मेरे भाई हुसैन मैनू पता है तू अली दा शेर पुत्र तू अपना पक्का इरादा फरमा के आया है कि तू हुण उन्हां दे नाल जंग करनी है हज़रत ज़िवाकार ते अल वदाई सलाम करन आए हो हज़रत ज़िवाकार इमाम हुसैन फरमांदे ने हाँ मेरी बहन ज़ैनब मैं आखिरी सलाम करन आया हां ऐ मेरी बहन ज़ैनब सबर करदी रवी मैं तेरे ते बड़ा राजी हां ऐ ज़ैनब अली दी शेर नीति तेरे विच अली दा खून पाया जाता है तू अपने पुत्र कुर्बान कर दिते ने अपने दोतरे ते पुत्रे कुर्बान कर दिते ने लेकिन तेरियां अखां विच हंझू नहीं आए ऐ ज़ैनब तू अपना वावेला नहीं कीता तू अपने वाल नहीं अखाड़े तू अपना नोहा नहीं कीता मातम नहीं कीता तू उच्ची उच्ची रोई नहीं तू चीखो पुकार नहीं कीती अल्लाह दी रज़ा ते राजी रही है हुसैन तेरे ते बड़ा राजी है तू अपने पर्दे दा ख्याल रखिया है हज़रत ज़िवाकार सैयदा ज़ैनब ने बोल के कहते ने ऐ मेरी बहन ज़ैनब जदों मदीने टुर जावाई जाके ना जान हुसैन दा सलाम आखी ऐ बहन ज़ैनब जाके अपनी फातिमा नूं सलाम आखी ऐ बहन ज़ैनब अपने पर्दे दा ख्याल रखी हमेशा नाने दे दीन दे उत्ते आंच नहीं होनी चाहिए हमेशा अल्लाह दी बारगाह सजदा शुक्र अदा करदी रही हज़रत ज़िवाकार सैयदा ज़ैनब ने अल वदाई सलाम कीता हज़रत ज़िवाकार इमाम हुसैन चलदे चलदे अपनी बीवियां दे खेमे विच आ गए हज़रत ज़िवाकार हज़रत शहरबानो हज़रत उम्मे रुबाब हज़रत उम्मे लैला तीनों मेरे आका हुसैन दियां बीवियां ने हज़रत ज़िवाकार मेरे आका हुसैन चलदे चलदे हज़रत अम्मा शहरबानो दे खेमे विच आ गए हज़रत ज़िवाकार एडी अदब वाली बीवी है एडी अजमत वाली बीवी है हज़रत ज़िवाकार इमाम हुसैन नूं खेमे विच वड़दिया वेख के हज़रत सैयदा शहरबानो खड़ियां हो गईयां इमाम हुसैन दा इस्तकबाल कीता है हज़रत ज़िवाकार दस्या अपने शोहर दा अदब किवें करना है हज़रत ज़िवाकार ते इमाम हुसैन वाल वेख के रो पईयां ओ जिदा सिर ते ताज जांदा होवे जिदा सिर दा ताज तुर जाए जिदा शोहर दुनिया तो चला जाए कदी ओ सूरत नूं पुछ के वेख्या जे ओदी दुनिया उजड़ जाती है हज़रत ज़िवाकार सैयदा शहरबानो ने हाथ जोड़े कहदियां हुजूर अलवदाई सलाम करन आए हो हज़रत इमाम हुसैन ने फरमाया अलवदाई सलाम है हज़रत ज़िवाकार सैयदा शहरबानो ने हाथ जोड़ ले अर्ज कर दिया हुजूर मैं डकना नहीं मैं कौन नहीं जड़ी तुहाडी रिज़ा दे खिलाफ चला हज़रत ज़िवाकार सैयदा शहरबानो बोल के आखन लगियां हुसैन इन्ना बस दस देवो तुसी हुसैन हो के नबी दा तोता हो के मेरे ते राजी हो तुसी मेरे ते राजी हो हज़रत ज़िवाकार हज़रत इमाम हुसैन ने सीने नाल लाया ते बोल के फरमाते ने शहरबानो तू ईरान दी शहजादी है बड़े नाज ते नेमतां ते पलन वाली है तेनू फाके ते फकर दे नाल सारी जिंदगी गुजार दी इत्थे आके प्यास बर्दाश्त करनी पई है
مدینے تو میرے نال چل کے مکے آ گئی مکے تو آ کے کربلا آ گئی ایتھے آ کے مصیبت برداشت نہیں کرنی ہے حضرات زواکار اپنا پتر قربان کر دیتا ہی پھر بھی راضی ہے تو پھر بھی اپنے بال نہیں اکھڑے تو پھر بھی اچھی اچھی چیخو پکار نہیں کیتی حسین تیرے تے بڑا راضی ہے حضرات زواکار سیدہ شہر بانو ہاتھ جوڑے فرما دیا میں سارے غم بول گئی جے تسی میرے تے راضی ہو پھر اللہ بھی میرے تے راضی ہے اللہ دا رسول بھی میرے تے راضی زندہ باد زندہ باد زندہ باد حضرات زوکار امام حسین چلے الوداعی سلام کر کے ام رباب دے دروازے تے آ گئے حضرت ام رباب حضرت علی اصغر دی ماں 6 مہینے دا اثر گود دے اندر حضرات زوکار تے او 6 مہینے دا اصغر زبان اکاں پتھریلیاں ہو گئی رنگ زرد ہو گیا حضرت سید علی اصغر رضی اللہ تعالیٰ عنہ او 6 مہینے دا بچہ ہوئے کربلا دی تپدی ریت ہوئے تے 3 دن تو پانی لبان دے نال نہ لگیا حضرات زوکار حضرت سیدہ ام رباب رضی اللہ تعالیٰ عنہ امام حسین نے سلام کیتا تے سیدہ ام رباب بول کے کہنے لگیا حضور 6 مہینے دا اصغر انہوں یزید دا پتہ نہیں انہوں شمر دا پتہ نہیں انہوں عبید اللہ بن زیاد دا پتہ نہیں انہوں عمر بن سعد دا پتہ نہیں شمر نو نہیں جاندا ایک کربلا نو نہیں جاندا امام حسین اگر ایدے واسطے کوئی اہتمام ہو جائے ایدے لبانو پانی لگ جائے تاریخ ویچ پہ انج لکھیا گیا ہے کہ معاذ اللہ جنہوں ترس گئے اور مطلب تڑپ گئے پانی نو ترلے کر دے رہے اس طرح نہیں لیکن ساڑھا اے عقیدہ اس چیز دی تصدیق نہیں کرتا کہ اہل بیت گھرانہ اس طرح کرے بلکہ ساڑھا وجدان ہے کہندہ کہ حضرت سیدنا علی اصغر 6 مہینے دے لال نے بھی امام حسین نے جدو گودے جو اٹھایا نا علی اصغر نو تے ویکھیا اکھاں جڑیاں نے نم ہو چکیاں چہرہ زرد علی اصغر دا یار سوچو تے صحیح آج کسے دا چھوٹا بچہ بیمار ہو جائے رب کعبہ دی قسم ماما روندیاں نے بیمار بچے دوتے باپ تڑپ جاندے نے ماں باپ نیند نہیں ہوندی کہ ساڑا بچہ بیمار ہے روئی جا رہا ہے یار قربان جاما میں اس ماں دے باپ تے صبر 6 مہینے دا خون رسول اور 3 دن تو پانی نہیں پیتا زبان تالو دے نال لگ چکی علی اصغر دی حضرات زوکار کیسی حالت ہوگی کہ سیدنا علی اصغر دی اس وقت لیکن جدوں پھڑیا ہوئے گا امام حسین میں تے علی اصغر بھی بول کے کیا دے ہونگے کہ بابا جان منو بھی اتھے لے چلو جتھے میرے چاچا عباس گئے جتھے ہونا اپنے بازو قلم کروا دیتے نانے دے دین واسطے جتھے اکبر نے ویر نے اپنی جوانی قربان کر دیتی اونو محمد سیدہ زینب دے بچہ نے اپنا بچپن لٹا دیتا امام حسن دے بیٹے سیدنا قاسم نے اپنی جوانی لٹا دیتی سیدنا علی اصغر بھی کہندے ان کے بابا جان منو بھی لے چلو تاکہ انہوں نے پتہ لگ جائے یزیدیاں نو علی کا گھر کیا ہی گھر ہے کہ جس گھر کا ہر بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے وہی شیر خدا معلوم ہوتا ہے حضرات زوکار سیدنا علی اصغر بھی آئے آپ جدو آئے نہ لے کے حضرات زوکار عمر بن سعد بول کے کہنے لگا یزیدیو اوے اپنے تیر دینے جو تھلے کر لو ویکھو حسین پہ آؤں گا حضرات زوکار تے بول کے آکھنے لگے حضرات زوکار کے اندر لگدا حسین ساڈے ہاتھ دے بیعت کرن آیا ہے حسین دے ہتھاں دے وچ قرآن لگدا ہے کہ جویں حسین قرآن پہ لگے ہوندے نے علی اصغر انج پیا لگدا ہے جویں ریل وچ قرآن رکھیا ہے حضرات زوکار امام حسین چلدے آ گئے عمر بن سعد دی گل میرے امام حسین نے سن لئی اکھاں وچ خون حیدری آ گیا چہرے تے جلال آ گیا حضرات زوکار فرمایا اوے دنیا دے کتیا اوے دنیا دی مال و دولت دی عوض رکھن والیا او میں قرآن لے کے تیری بیعت کرن نہیں آیا اوے غور نہ
جڑا 6 مہینے دا ہے 3 دن ہو گئے پیاس نو ترس گیا ہے حضرات جوانکار جدو امام حسین انج کر کے علی اصغر نو کھایا سامنے ہرمن پلید اے ہرمن لعنتی تیر سیدھا کر کے کھلو گیا حضرات جوانکار بڑا تیر انداز کبھی بھی دا تیر خطا نہیں ہویا حضرات جوانکار جدو امام حسین علی اصغر نو سامنے کیتا اس ظالم تے لعین نے حضرات جوانکار تیر مارا او تیر میرے آقا علیہ السلام دے گلشن دے نکے جے پھول علی اصغر دی گردن دے وچوں حلق تو پار ہو کے امام حسین دے بازو دے وچ جا کے لگا حضرات جوانکار آسمان رو گیا اس ویلے زمین بھی رو پئی 6 مہینے دا اصغر تڑپ تڑپ کے حضرات جوانکار نانے دے دین تو قربان ہویا تے جب جائے ہوئی کہہ گیا اے ہو شرط ہے نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاوے چوک حسین دیا جائے پر نانے دا زندہ اسلام رہ جائے حضرات جوانکار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو علی اصغر دے حلق دے وچ تیر کڑیا او حضرات جوانکار حسین دے حوصلے تو قربان جائیے حضرات جوانکار اپنا 6 مہینے دا پتر او دے حلق دے وچ جدو تیر نکالیا خون دا فوارہ نکلیا امام دیاں آنکھاں وچ ہنجو آ گئے عرض کیتی مولا حسین نے سب کچھ قربان کر دیتا ہے حسین دا یہ چھوٹی قربانی بھی قبول فرما لے ہٹ گئے جگر پہاڑا گیا جگ سارا جد اصغر تے نازک حلقوں چھٹیا خون فوارا حضرت جوانکارا فرمد نے 3 دن دے ترہائے سید اوہ ہویاں سب دیا خوشک زبانہ اوہ پھر بھی ود جانا دیدیاں اوہ غازیاں شیر طاقت ہوندیاں اونا زور نہیں لایا او بیٹھے من رضائی اے دنیا اتوں پیاسے ڈر گئے او دین امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پھر جو وار کیتا انہوں نے یک بار کی نا امام حسین تے حملہ حضرات زوکار اور شہید کر دیتا گیا امام حسین سجدے دی حالت دے اندر لیکن امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سجدے میں سر تاکہ پھر نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھیا تے پڑھ کے دسیا قتل حسین اصل میں مرگ یزید ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد حضرات زوکار قیامت تک حسین زندہ رہے گا اور الحمدللہ اسی سارے حسینی ہیں جڑا جڑا بولتا ہے بھی کبھی الحمدللہ اسی سارے کیاں الحمدللہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے ممبر بھی حسینی ہے آذان بھی حسینی ہے